میرے حسین دی 4 سال دی دھیے ننے ننے ہاتھ بن کے رو رو کے آندی پئیے بابا پتر دھیر پیارے آنی جنہاں واری واری ملے آئے میں دھیا ادھی رات گزر گئی ہے بابا میں تیری انتظار چ بیٹھیاں بابا تیرے سینے دے بغیر میری آنکھ نہیں لگدی ہے بابا تیرے سینے دے بغیر سو نہیں سکنیاں بابا میں تیری اڈیک چ بیٹھیاں دیا والے بیٹھے نے میری بات نال اتفاق کرو گے دیا اڈیکاں مکدیاں ہی نہیں نے دیا دا تعلق تے رشتہ ہی جدائے جی جی میری بات نالو بندہ اتفاق کرے گا جدے دل دے وچ دھیاں دا درد ہے دھیاں دی محبت ہے جدی جھولی وچ دھی کھیڑ دی رہی ہے دھیاں نکیاں ہوئے دھیاں وڈیاں ہوئے دھیاں پیکے بوئے تے ہوئے دھیاں سورے گھر میں چوئے دھیاں امیر گھر میں چوئے ایک غریب گھر میں چوئے جی جی دھیاں نیڑے ہوئے باویں ہزارہ میلات وسدیاں ہوئے اے رشتہ جدائے مرن لگے پیکیاں دے کفن اڈیک دیاں رہ جاندیاں نے دیاں جتھے ہی ہوئے اے جس حال چی ہوئے ہر ویلے رو رو کے آندیاں نے شالا پیو دا سایہ قائم رہے ہر دیدی نیک دعائے رہے وقت سلامت پیکیاں دا شالا کوئی تکلیف نہ دیا جتھے ہی ہوئے ہر ویلے ماں پیاں دیا خیرہ منگ دیا نے جی جی دیا والے بیٹھے نے اللہ کسی نو دیا دا دکھ نہ دے اچھیا گوا میں جتھے جتھے ہیں اللہ انہاں دیا نو خوشیاں عطا فرمائے اللہ انہاں نو وسدیاں رکھے اللہ انہاں بیٹیاں نو شاد و آباد رکھے اللہ کسی نو دیا دا دکھ نہ دے دید دل وچ دوئی خواہشاں دیا نے پکی شامردان میاں والی دے عاشقان غلامان حسین دل وچ دوئی خواہشاں دیا نے آدھی جے جیندی رہی پیکید ملشی جے مر گئی پیکا کفن ملشی مینو معذرت نال جملہ کھڑ دے ہوئے قسمت آئی حسین دیا دیا ایک مدینے روندی رہ گئی ہے ایک خیمے روندی رہ گئی ہے اللہ اکبر میرے حسین فرمے دنے رونا رون دی وجہ دس ستی نہیں ہے بابا تیرے سینے دے بغیر سو نہیں سکنیاں میرے حسین فرمے دنے سو جا متا کل تینو کوئی نہ سمر دے سو جا علی اکبر دی اذان دا ویلا قریب سو جا میری دھی مڑ شام دے زندان تائی تیری آنکھ نہیں بس دے رہو بھائی سلامت رہو ایک باری پھر دعا شامل ہو اللہ کسی نو دیا دا دکھ نہ دے آنکھو آمین اللہ اکبر سو جا بابا تیرے سینے دے بغیر آنکھ نہیں لگ دیئے میرے حسین نہ دری منگوائی نہ کلیم نہ چٹائی جی میں کھڑے آنو او میں ریت لے دین سینے تلے آئی لٹا پتر جیڈا ہی لاڈا ہوئے نا دھیاں دا پیار ہی وکھرا ہوتا
جی پتر جیڈا ہی لائق ہوئے نا دھیاں دی دل وچ محبت ہی وکھری ہوندی. اللہ اکبر. ایک بار پھر دعا منگو اللہ کسی نو دھیاں دا دکھ نہ دے. میرے بھائیو بزرگوں دوستوں توجہ فرماؤ. میرے حسین دین سینے تے لیا لٹا دیدہ سر چوم کے فرمیندے نے ڈھال رات گئی شام باؤ بچڑی تے میری دھی معصوم سکینہ ایک لہجے دا مہمان کھڑا ہے حاضر پیو دا سینہ حرک وس پئی لائے اتھرو قبول فرمائے دینوان اللہ کے فرمائے دینے اے بہو ماری امیری دے جدا حاوی شہر مدینہ سنبھل کے سننا ہے دیدہ سر چم کے فرمائے دینے کل ظہر ویلے دور لہوے سن دیسی جھڑکا شی میرے کمینہ دین سینے دلے لٹا دی سو گئی ہے اور پکی شاہ مردان والے سارے دسنائے جڑی دی دا محرم دی رات باپ دے سینے دے بغیر نہیں ستی ہے یارہ دی رات کتھے ستی ہوئے یاران دی رات بھی آئیے باپ دے کول سر نال کوئی نہیں آ بس دے رہو بھائی اللہ تیرے اتھرو قبول کرے سلامت رہو. اللہ اکبر. اینا اتھروان دی قیمت تے پتہ لگنا قیامت والے دن جدا حسین نانے دی جھولی چ بہ کے اشارے نہ لکھنا نانا اے بھی میرا اے بھی میرا. اللہ اکبر. جدا اتھرو آ جاویں خدا دا شکر کیتا کرو خیرات مل گئی ہے. اللہ اکبر. توجہ فرماؤ کی کہنا چاہ رہے ہیں یاراں دی رات بھی باپ دے کول آئیے سر نال کوئی نہیں ہے. دھیاں لے بیٹھے نے دھی تا باپ نو ہلکا جے بخار نہ برداشت کر دیو. ایویں گل ہے یہ کوئی باپ دے سر نو درد ہو جاوے پتر ٹھاٹھا نال ستے پہ ہوندے نے دھی ساری رات باپ دے سر تے کھڑی ہوندی بابا سر دباواں بابا دوائی لے آ دیواں. اے جڑی دھی باپ دے سر دا درد نہیں برداشت کر دی وہ سر ہی کوئی نہیں کیویں برداشت کر کے. اللہ اکبر. آئیے باپ دے سینے تے سمن واسطے سینے تے زخم ہی اتنے آن باپ دے قدمہ چ لیٹ گئی تے درد بھریاں گلاں باپ نال بابا میں تیرے سینے دے بغیر سو نہیں سکتی. میرے بھائیوں بزرگوں دوستوں بچیوں توجہ فرماؤ رات مک گئی ہے آ گیا یاراں دا دن دا محرم دی شام کیونکہ میں 10 تو آگا پڑھنا ہے نا شام بڑی خوفناک شام بڑی دردناک شام بڑی خوفناک شام. جدا دا محرم دا سورج غروب ہویا